پوری پوری رات خدا دی میری سک دی پیگھ جتاوے۔ بھائی جان، ہن دی گل نہیں، ایہہ کداں دی گل اے۔ میرے سر تے جدن جٹاندے ہن بختاں دے بوٹے ساوے۔ اداں ہوندا کی آہی کہ میرے سر تلوں ہال توں بانہہ ناہی کڈھدا۔ ریاست بھائی، میرے سر تلوں ہال توں بانہہ ناہی کڈھدا۔ اللہ وقت او دور وکھاوے، جو چڑیاں نوں آکھنا نہ بولو، میرا عاقب جاگ نہ جاوے۔ جی سلامت رہو، بہت شکریہ، بہت مہربانی۔ مہر سلیمان شیری صاحب فرام جہلم، انہاں دے نال ڈوہڑا۔ ایویں اپنی حاضری نوں کلوز کریندے ہویاں، کسے لٹ لئیاں خوشیاں بخت دے ٹل تے، کسے لٹ لیا سنگت دی آڑ اچ۔ کسے لٹ لئیاں خوشیاں بخت دے ٹل تے، کسے لٹ لیا سنگت دی آڑ اچ۔ ہک سجن تاں عاقب توڑ دا لبھدا، ساری زندگی رہیا اے تاڑ اچ۔ تے کدی بلال جانی، کدی جی بسم اللہ، سائیں بہت شکریہ، بہت مہربانی۔ کدی توجہ کرنی ہے کہ بھائی جان، ہاں، ہک سجن تاں عاقب توڑ دا لبھدا، ساری زندگی رہیا اے تاڑ اچ۔ تے کدی ساون سکدیاں نبھ ویندا ہے۔ جی ٹھیک ہے سائیں، توجہ کرنی ہے۔ کدی ساون سکدیاں نبھ ویندا ہے، کدی مینہ وس پوندا ہے ہاڑ اچ۔ سڑ گئی ہے فصل حیاتی دی، اس غربت دی لا جھاڑ اچ۔ ایویں گل ہے جی۔ چاہ تے او وی عاقب تیرے ہتھاں دی، پہلے گھٹ دے نال تھکیڑا لے جاندا ہے۔ بہت شکریہ۔ ہک دوہڑا جناب رائے لاڈلا کلیار صاحب اور جناب راجہ اسامہ صاحب، انہاں دوواں بھراواں دی نذر کریندا پیاں کہ کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندن۔ بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندن۔ تے اس دور وچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندن۔ جیڑھا غیر دے وار توں بچ جاوے، اونوں اپنے یار مرا دیندن۔ جی بہت شکریہ، بہت مہربانی، بہت۔ یار سارے جافی دوہڑے جی۔ عامر پڑیار صاحب دے حکم تے، بھائی دے حکم تے، اے جیڑھا بھائی آکھیا، اے سائی جافی دوہڑے۔ اچھا اچھا، اے ساڈے بھتیجے عامر پڑیار صاحب، بڑے ساڈے خوبصورت شاعر عاصم پڑیار صاحب دے بھتیجے، ساڈے بھتیجے، انہاں دی نذر دوویں سائی جافی دوہڑے ساجھے کہ میرے بھائی اچھا لیا، میرے جی بسم اللہ۔ صحیح۔ بھائی عامر، بہت ہی پیارے عزیز عامر پڑیار صاحب، انہاں دی نذر دوہڑا کہ میرے صدق دا عالی شان محل، بلکہ او بھائی جیڑھا دوہڑا آکھیا، اوہدی ڈیفینیشن پہلے سنا دیواں۔ میرے صدق دی نازک بلبل دا انج چن مجبوریاں تن چھڈیا اے۔ مینوں زندگی دے ہک تلخ تجربے کر زندگی توں بدظن چھڈیا اے۔ تے میں جو بخت دا عاقب خالی جام ہاں، تائیں امر خدا دا من چھڈیا اے۔ او ہک بشر ہٹا کے ہوٹھاں توں مینوں کدھ اچ مار کے بنھ چھڈیا اے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تے مڑ میں کی کیتا اے کہ میرے صدق دا عالی شان محل نفرت دے زلزلے ڈھا چھڈیا اے۔ دورے وا کے ہل بے وسیاں دے اتوں غربت پھیر کرا چھڈیا اے۔ تے متاں پاک انا مجروح ہووے، بے سک نوں صبر دا پھا چھڈیا اے۔ اوئے اونوں قاصد ونج کے دس چھوڑیں، تینوں عاقب ذہن توں لاہ چھڈیا۔ جی بسم اللہ۔ ہن ہک میں دوہڑا اپنے بزرگاں نوں وی سنا لئیں جی۔ جی ٹھیک ہے، حکم ہو گیا میرے بہت ہی پیارے بھائی غلام جعفر انجم جٹیانہ صاحب دا۔ انجے وانگ بہار آئی وطناں تے۔ کر ونج آپ تسلیاں۔ تے اونجے قید ہن شرم دی چادر وچ پھل بنن توں پہلے کلیاں۔ او جداں رکھنا ہے نرم قالیناں تے پیراں دیاں نازک تلیاں، او تینوں عاقب یاد تاں آندیاں ہوسن ساڈے تھیں دیاں کچیاں گلیاں۔